سائیں اللہ اپنی قدرت نال بنائے ہن کائنات دے سلسلے سارے۔ واہ واہ۔ اللہ اپنی قدرت نال بنائے ہن کائنات دے سلسلے سارے۔ واہ واہ۔ اس جن انسان حیوان بنائے ہن، چن سورج فلک دے تارے۔ صدقے۔ توں یوسف کیندیاں ٹیکاں تے ودا الٹ مرینا ایں نعرے۔ واہ واہ۔ اوئے اللہ پاک توں وکھرا کوئی وی نئیں جیہڑا بڈے ہوئے بیڑے تارے۔ واہ واہ۔ سائیں جنہاں جنہاں وی کیتا اے، اوہ پئے آہدن اے پیار اجاڑ چھوڑیندا اے۔ ہائے۔ جنہاں جنہاں وی کیتا اے، اوہ پئے آہدن اے پیار اجاڑ چھوڑیندا اے۔ واہ واہ۔ رلے وتو تاں ٹھیک اے، نہیں تاں سیک جدائی دا واہ واہ۔ ہڈیاں تائیں ساڑ چھوڑیندا اے۔ جایا صاحب، توجہ۔ ایہدے مٹھے ہوئے قیس توں مجنوں بندن، گت انج دی دھاڑ چھوڑیندا اے۔ واہ واہ۔ بندہ ڈھاندا اے یوسف منہ پرنے، اتوں ملوک لتاڑ چھوڑیندے۔ ہائے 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 ہائے۔ تراڑی سناؤ اک وار رلا کے۔ جاگدے بیٹھے ہو یار، تراڑی سناؤ ڈالی آلیو۔ ہتھ کھلے نہ کرو، تراڑی سنائی کرو یار۔ سردار وقار، حال آپ توں پئی، انہاں دے حکم تے دوہڑا۔ سائیں لتاں بھننیاں ایڈیاں سوکھیاں نہیں۔ اوئے بندے بھڑ توں آکھ چھوڑیندن۔ واہ واہ۔ جیہڑی منہ وچ آئی اوہا کر چھوڑی، پچھے یوسف لوک سوچیندن۔ اساں ویکھے نہیں ڈھاندن منہ پرنے۔ واہ واہ۔ اوئے اچے جیہڑے بول بولیندن۔ صدقے۔ بندے وائے توں بالیاں کیتیاں دے، ساری زندگی بھوگ بھوگیندن۔ بھوگیندے۔ تینوں نشے چڑھے ودے ہن دولتاں دے۔ واہ واہ۔ اوئے دھکے ودا ایں ملخ نوں دیندا۔ جیہڑے پاسے منہ کریں وطنا تے، تیری کوئی نہیں جھال جھلیندا۔ جھلیندا۔ ہک گل میری یوسف گھٹ کے بن لے۔ ہاں۔ کنڈ کوئی نئیں روز کجیندا۔ اوئے ایتھوں آندے نہیں بخت تے انج لگے ویندے نے، پچھوں رہندا ای ملک تکیندا۔ تکیندا۔ بلال کلیرا صاحب، محمد کلیرا صاحب، رستم جایا صاحب، ڈھلے وقت اچ بھل گئے بندیاں نوں احسان تے دین تہاڈے۔ واہ واہ۔ جنہاں مگر حیاتی ساری دے لگے سکھ تے چین تہاڈے۔ صدقے۔ ارمان توں یوسف پچھ بیٹھاں۔ ہاں۔ کیوں گھٹ گئے فین تہاڈے؟ واہ واہ۔ تہاڈے اگے پچھے 10 10 ہوندے ہن، کدے گئے گن مین تہاڈے؟ حمزہ بسوال فرام دبئی۔ جاوید راز صاحب۔ دوبارہ سناؤ جی۔ حمزہ بسوال فرام بحرین۔ سائیں تینوں نشے چڑھے ودے ہن۔ ہاں۔ اوئے دولتاں دے، دھکے ودا ایں ملخ نوں دیندا۔ دیندا۔ جیہڑے پاسے منہ کریں وطنا تے، تیری کوئی نہیں جھال جھلیندا۔ جھلیندا۔ ہک گل میری یوسف گھٹ کے بن لے، کنڈ کوئی نئیں روز کجیندا۔ واہ واہ۔ اوئے ایتھوں آندے نہیں بخت تے انج لگے ویندے نے، پچھوں رہندا ای ملک تکیندا۔ سد قد توں ڈھیر مریندے ہائے، پنڈاں بھاریاں جوگے کجھ ناہے۔ تہانوں یوسف ٹانگے سجدے ہن، تساں لاریاں جوگے کجھ ناہے۔ تساں رعیت توں بھورے کھس لئے ہن، اوئے غمخواریاں جوگے کجھ ناہے۔ انجے کھنڈ چڑھی ودی آئی لیدڑے اتے، سرداریاں جوگے کجھ ناہے۔ کجھ نہیں۔ ملک نعمان انگراج صاحب۔ ٹیپ ٹیپ سارے بھرا ماری رکھو، تھوڑی تھوڑی ٹیپ ٹیپ، لائیو شیئر۔ میرا توں ایں سجن تے توں ایں لگدا، اکا ہور جہان اچ کوئی نہیں۔ واہ واہ۔ جیہڑے تیں وچ خالق وصف بنائے ہن، کسے ہور انسان اچ کوئی نہیں۔ کوئی نہیں۔ تیتھوں وکھریاں دھیاں دی سونہہ پیا چینا، اوئے بندہ ہور دھیان اچ کوئی نہیں۔ واہ واہ۔ تیرے جتنا لگدا یوسف دا پورے پاکستان اچ کوئی کوئی نہیں۔ سائیں اے دور عجیب پئے ویہدے آں۔ واہ واہ۔ سچیار نوں پچھدا ای کوئی نہیں۔ کوئی نہیں۔ ہن جھیڑے نال بندوق دے ہوندے نیں، تلوار نوں پچھدا ای کوئی نہیں۔ کوئی نہیں۔ منہ رکھنیاں یوسف لوک کریندن۔ ہاں۔ حقدار نوں پچھدا ای کوئی نہیں۔ کوئی نہیں۔ بے جرم مریوݨ آلے گنہگار نوں پچھدا ای کوئی نہیں۔